ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی باج محمد دا علی باج محمد دا کوئی پیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی باج محمد دا علی باج محمد دا کوئی پیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو اچھی ذات علی دیے کائنات علی دیے اچھی ذات علی دیے کائنات علی دیے علی جتنی کسے دیوی علی جتنی کسے دیوی جاگیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو او دا ہاتھ عدل لائے او دا ہاتھ عدل لائے چہرہ وجہ اللہ چہرہ وجہ اللہ او دی صورت جی کوئی او دی صورت جی کوئی تصویر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی باج محمد دا علی باج محمد دا کوئی پیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو کعبے چ ولادت ہے کعبے چ ولادت ہے مسجد چ شہادت ہے مسجد چ شہادت ہے علی ورگی کسے دیوی علی ورگی کسے دیوی تو پیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی باج محمد دا علی باج محمد دا کوئی پیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی ورگا زمانے تے کوئی پیر وکھا مینو علی باج محمد دا علی باج